سوال ہویا سجاد اللہ دے نبی رو دے گائے ہر کوئی پانی دے ہنجو رو دا کوئی رات دے نیر نہ رو دا نبی رو دے گائے مومن رو دے گائے ولی رو دے گائے تے کو بابے دی موت رو آیا ہے تے کو چاچے دی موت رو آیا ہے تے کو بھراواں دی موت رو آیا ہے جناب زین العابدین جواب دیتا ہے میں کو کہیں رات نہیں رو آیا میں کو شام رات رو آیا ظلم دی لیکن تھوڑی زندگی دراز کرے میرا